التماس سے دعا بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی وکرب المومنین بحق اخیک الحسین علیہ السلام یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد مل کے بآواز بلند صلوات۔ کوشش کرو، صلوات پڑھنا عظیم عبادت ہے، عبادت سمجھ کے صلوات تلاوت کرو۔ محبان اہل بیت، موالیان حیدر کرار، عاشقان حسین ابن علی علیہ السلام، اللہ رب العزت نے اس بڑی کائنات وچ دو چیزاں مہنگیاں بنائیاں، ایک لمحہ بھی ضائع نہیں کیتا، ایک سیکنڈ بھی ضائع نہیں کیتا۔ میری عادت ہے جتنا میں وقت ملے اسے دے اندر نوکری تمام کرنا۔ تسی میرے نال سفر کر دے آؤ گے تو تھوڑے وقت وچ زیادہ عبادت ہو جاوے گی۔ اللہ رب العزت نے اس بڑی کائنات وچ دو چیزاں مہنگیاں بنائیاں۔ پہلی چیز جو خدا مہنگی بنائی وہ ہے سجدہ۔ توجہ بحال کریں، پہلی چیز جو خدا مہنگی بنائی وہ ہے سجدہ۔ سجدہ خدا بڑا مہنگا بنا۔ دوسری چیز کیڑی مہنگی بنائی؟ دوسری چیز مہنگی بنائی وہ ہے درود۔ توجہ بحال کرنا بھائی، پہلی چیز ہے سجدہ، دوسرا ہے درود۔ سجدہ اللہ نے بہت مہنگا بنایا، درود بھی اللہ نے بہت مہنگا بنایا۔ گھر ہن عزت والے دو، ایک اللہ دا ایک چودہ دا، وہ جڑیاں دو چیزاں خدا مہنگیاں بنائیاں، انہاں چو ایک چیز خدا اپنے واسطے رکھ لئی، ایک تبرکن توفتن 14 نو جدے جڑی اپنے واسطے رکھی وہ 14 کو منگی کہ تم کرو میرا سجدہ۔ جاگنا بھائی، جو اپنے کول واسطے رکھی 14 کو منگی کہ تم کرو میرا سجدہ، جو 14 نو دیتی او دے بارے آکھیا کہ میں پڑھوں گا تم پر درود۔ حاضر ہی نہیں ہے اس مجمع دے وچ بندہ اس نہیں سننی ساری رات مجلس جڑا اس سوکھے جملے تے نہ بولیا، میرے واسطے نہیں علم نو سلام کرن واسطے اگر جملہ پسند آ گیا تے ہاتھ اٹھا لو بھی ہے۔ اللہ نے قیامت والے دن تک درود علی چابی اپنے ہاتھ تا رکھی ہے تاکہ ملا نو پتہ لگ جاوے قیامت تک درود انہاں تے نہیں ہے جنہاں تے مولوی پڑھدا ہے، انہاں تے ہے جنہاں تے اللہ پڑھدا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، اٹھے ہاتھاں دی خیر ہوندے، انہاں تے درود نہیں ہے جنہاں تے مولوی پڑھدا ہے، درود فقط انہاں تے ہے جنہاں تے اللہ پڑھدا ہے۔ ہن جڑے خدا درود والے بنائے، خدا انہاں دی طہارت دا ذمہ خود چاہے۔ آخری جملہ فضیلت دا، اس تو بعد مسائل پڑھتے ہیں۔ خدا جڑے درود والے بنائے انہاں دی طہارت دا ذمہ خود اٹھائے، قرآن دے وچ اٹھایا۔ خدا فرما رہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، کہ اے اہل بیت محمد یہ اللہ کا ارادہ ہے کہ تمہیں ایسے پاک رکھے جیسے پاک رکھنے کا حق ہے۔ عربی عبارت تو پہلے اگر انما آ جاوے تو اس تو بعد خدا جو بھی ارشاد فرمائے گا وہ ایک چادر چار دیواری بنا کے ارشاد فرمائے گا۔ میں مثال دینا، اے بارگاہ امام حسین علیہ السلام دا داخلی دروازہ ہے، دروازے تو اندر آمن واسطے بھی یہ دروازے استعمال کرنا پہندا ہے، اور امام بارگاہ تو باہر جان واسطے بھی دروازے استعمال کرنا پہندا ہے۔ اگر اے بند ہو جاوے تو میرے خیال نال نہ کوئی باہروں اندر آ سکتا ہے نہ کوئی اندروں باہر جا سکتا ہے۔ دروازے تو ہی آنا ہے، دروازے تو ہی جانا ہے۔ کندا ٹپن والیاں نوں اسیں امام نہیں منیا، دروازے تو ہی آنا ہے، دروازے تو ہی جانا ہے۔ اے ہو جاندہ ہے انما، میں اتھو گھبرا رہے ہم کہ کیویں جملہ پڑھا، مگر اے پیادہ پڑھ جملہ بورے آلے دے سیانے مجمع تو جملہ پڑھ رہے ہیں، تیری بات بالکل ضائع نہیں ہونے لگی، اور میری یقین ہے نجف دا شاہ وارث ہے جتنا سفر کر کے آیا اتنا بولے کہ تھکاوٹ دور ہو جاوے، پھر پڑھ لینے آئے اہل بیت محمد یہ اللہ کا ارادہ ہے تمہیں ایسے پاک رکھے جیسے پاک رکھنے کا حق ہے۔ بولو میرے نال، ایسے پاک رکھے
جیسے پاک رکھنے کا حق ہے ان کو مرجسا، ہر گندگی سے، ہر برائی سے، ہر نجاست سے، ہر پلیندی سے، ہر گندگی سے تمہیں ایسے پاک رکھے جیسے پاک رکھنے کا حق ہے۔ چوک بازار دے وچ کھلو کے بنے ہو نہ لڑ کیوں پاندے ہو؟ جو تو علی دے دروازے تے نہیں آ رہا، تیرے دل وچ علی دی محبت نہیں آ رہی، لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ نہیں آنی۔ جب قرآن کا فیصلہ ہے جو نجس ہے وہ علی سے دور رہتا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اٹھیا ہتھاں دی خیر ہوئے بھائی، ہاتھ بلند کر کے بولو حیدری۔ جو نجس ہے علی سے دور رہتا ہے۔ سجدہ خدا بہت مہنگا بنایا، ودیا سجدے دا مقام، جدا 18 جیٹ سر حسین آپ رکھیا ہی تے چایا قاتل نے رہے۔ مرحبا اپنے دکھاں چ کدی نہ رو۔ جڑا بندہ آیا مکان دی نیت تے، جو اج سین زہرا دے گھر جنازہ ہے پرسہ دے آئیے، او دی عبادت رہے گا نہیں جائے گی۔ کوشش کردہ تواڈی عبادت واسطے اس سے مظلوم امام دے 2 جملے پڑھاں۔ کربلا دے میدان جدوں حسین علیہ السلام دا کوئی نہیں نہ رہ گیا، قبضے تلوار تے متھا رکھ کے حسین بیٹھا ہی، اچانک غریب نو کوئی خیال آیا، اٹھیا اپنے خیمے دے وچ امام آئے، خیمے دے باہر آ کے بیادے نے زینب بہن میرا آخری سلام ہو گئے۔ مرحبا اپنے دکھاں چ کدی نہ رو، بیدار ہو بھائی، ایک وینڈ کریے تے ممبر حوالے کریے، زینب بہن میرا آخری سلام ہوئے۔ بی بی فرمایا حسین اندر نہ آسیں، حسین فرمایا عالیہ توجہ بحال رکھنا بھائی، عالیہ تینوں ملن بے آندام، ایک ظالم من تیر مارے آئے، عالیہ تیر پیشانی چ لگائے، تیں برداشت کر جانا ہے میری سکینہ نہیں کرنا۔ مرحبا مرحبا کوشش کرو عزادارو، جڑے آئے رومن دی نیت ہو، ذاکر دے واسطے بندے کسے نہیں رونا، رونا اس بی بی واسطے جڑی سکے بھی راہ دی لاش تو چپ کر کے ٹر گئی آئی، تے رو رو کیا دی حسین میری غربت ہے، تیرے قاتلاں رومن ہی کوئی نہیں دیتا۔ مرحبا اپنے دکھاں چ کدی نہ روو۔ حسین علیہ السلام نو بہن اندر بلایا، حسین ودے کیتے، آخر تے امام حسین علیہ السلام امام سجاد دے خیمے چائے، امام سجاد دے خیمے چاہ کے امام حسین رونا شروع کیتا، جی میں امام سجاد دی آنکھ کھلی ہے نا، ویکھیا سر تو لے کے پیرا تئی بابا زخمی ہے، آیا رومن دی نیت بیٹھے تے تیری عبادت قضا نہ ہو سی۔ جدو امام سجاد ویکھیا نا بابا سارا زخمی ہے، ہی کو جملہ منہ چو نکلے، بابا این امی العباس یا زہرا دیاں علی دیاں راضیوں من جڑے ہائے پہ کر دے ہو نسل آباد ہوئے، بابا اینا امی العباس۔ حسین فرمایا قد قتل، علی اکبر دا نا چایا، حسین فرمایا قد قتل، عباس دا نا چایا، حسین فرمایا قد قتل، قاسم دا نا چایا، حسین فرمایا قد قتل۔ آخر تے سجادیو جا سوال کیتا، حسین نے نہیں آکھیا مارا گیا، جدو سجاد آکھیا بابا میرا بھرا اصغر کدے گیا ہے، اس ویلے کربلا دا غریب رو کیا دے، نہ آپ رو نہ میں روا، یا تم بچ گئے ہیں یا اللہ دے دا مہمان میں بچ گیا۔ مرحبا رب جانے بندے کڑے خیال اچ بیٹھے نے، یا تم بچ گئے ہیں یا اللہ دے دا مہمان میں بچ گیا۔ اس جاتے آکے امام مظلوم توان یاد کیتا ہے، اگر سنن ذکر آئے ہو تو پھر ہائے ضرور نکل جاسی۔ اس جگہ تے امام مظلوم عزادارانو یاد کیتا، امام حسین فرمایا سجاد جدو مدینے جائیں گا نا، میرا پتر مدینے جا کے میرے منن آلیانو ایک جملہ ضرور آکھی، میرے منن آلیانو آکھی میرے شیعو جدو ٹھنڈا پانی پیو نا، پھر میں حسین دی پیاس ضرور یاد رکھنا۔ رب جانے عزادار کیڑے خیال جو بیٹھے ہوئے نے، جدو ٹھنڈا پانی پیو حسین دی پیاس نو ضرور یاد رکھنا۔ حسین ٹرے، حسین علیہ السلام نو بہنا زین تے سوار کرایا، حسین گھوڑے نو ٹوڑ دین، ذوالجناح ٹردہ نہیں۔ حسین فرمایا ذوالجناح اگر میں تھکا ہویا
तू भी थका होया है। अगर मैं अकबर दी लाश ते गया मेरे नाल गया है, अगर कासिम दी लाश ते मैं गया तू मेरे नाल गया है। जुलजना मिन्नत ला मैनू एक बारी कातलां दे दरम्यान छोड़ा, फिर तेनू आवन दी ज़हमत ना देसा। उस वेले अपना सर ज़मीन वाले पासे करके आदे मौला थकिया नहीं, एक बारी मेरे पैर वाले पासे वेख। हुसैन डिठा ता कयामत दा मंजर आई, 4 सालां दी धी आई, अपने हाथ जुलजना दे कदमां ते रखी बैठी आई ते रो रो के आदी आई बाबा दे जुलजना बाबे नो मैदान ना ले जावे। मैं वेदी पईया सुबह दा जेड़ा गया है ओ वापस नहीं आया। मरहबा मरहबा अपने दुखा च कदी न रोवो। मैं वेदी पईया अल्लाह है कबूल करे तुहाडे आंसू कबूल होवन। वेदी पईया सुबह दा जेड़ा गया है ओ वापस नहीं आया। हुसैन धी नूं हां न लाया, हुसैन बड़ा प्यार कीता। हुसैन फरमाया सकीना जा खैमे टुर जा। मेरी सैन फरमाया बाबा तुहानू ते पता है ना मैं तुहाडे सीने ते समदियां बाबा, तुहाडे सीने तो बगैर नींदर नहीं आंदी। मेरी सैन फरमाया बाबा मैनू नाल ले जाओ। हुसैन फरमाया नहीं सकीना खैमे दे विच टुर जा। हुसैन नूं फिर धी जेड़ी गल कीती मीर अनीस शेर लिखे। मीर अनीस फरमाया धी आप ही पिया दी नींद आएगी जब आपकी बू पाऊंगी बाबा, मैं रात को मक्तल में चली आऊंगी बाबा। बंदा मीरे जदी हाय नहीं निकली, मैं रात को मक्तल में चली आऊंगी बाबा। हुसैन फरमाया निकलती नहीं शैतानिया बाहर, सीने पे सुलाएगी तुम्हें रात को मादर। फरमाया सोएंगे कहाँ फिर अली असगर। फरमाया जिद ना करो सदके मैं तुम पर हुण इस जगह ते। हुसैन फरमाया कि रात आएगी हम दश्त में होएंगे बीबी, असगर मेरे साथ वहीं सोएंगे बीबी। उस वेले धी वैन करके आदिए ये कैसी है बातें, मेरा दिल रोता है बाबा, घर छोड़ के जंगल में कोई सोता है बाबा। मरहबा मरहबा अपने दुख च कदी न रोवो, जेड़ा वक्त दिता है मैं उसे दे अंदर तमाम करसा। घर छोड़ के जंगल में कोई सोता है बाबा। हुसैन टुर गए, इधरों हुसैन लथे, इधरों कातला वेड़िया ते इधरों धी छुड़ावें टुर पई। मरहबा अपने दुख च कदी न रोवो। वैन शुरू पे करदा मिन्नत करदा अगर जिक्र सुनना है इतनी हाय जरूर करें जो नाल अल्लाह मोमिन गवाह हो जावे। मेरी सैन टुर पई, बाबे दे करीब आ गई। करीब आके बाबे नु बुलाया बाबा दी मिलन आई आई। हुसैन फरमाया सकीना मैं न गाल नाल ला। मरहबा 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 अपने दुखा च कदी न रोवो। मेरी सैन बाबे दे कोल बह गई। हुसैन फरमाया सकीना ओ जेड़ी खैमिया दे अंदर बैठी है ओ अमीर दी धी है, तू गरीब दी धी है। सकीना ते शाम ताईं ओदे नाल जाना है। सकीना मैं वसीयत करदा ओनू तंग ना करे, ओन ना आखे मैं प्यो दे सीने ते समना है। सकीना जिथे ओ समावी उथे ही सम पोवे। हुसैन धी दे नाल प्यार बैठे कर दिया है। या हुसैन आँख चाही ते कान मगरों काते ला गया, कल्ला नहीं आया हुसैन दे कत्ल दा सामान लई आया है। जदा हुसैन कातिल नु डिठा है, बात कोल बैठी धी नु डिठा है, उच्चा वैन करके आदा है मैं उन्नी पुता रो मराई बैठा। ओई बन बर्बाद विचाले ओ आ गया है, ओ जेंदे रोब के नो नहीं मावा बाल संभाल। हुसैन बादशाह धी दा सिर चुम के आदे ने जरा बमरे सी ओ ते ओफ नहीं करनी, मान प्यो मजलूम दी गाले ओ पुत्र आए। अमीरे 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 जदी हाय नहीं निकली, एक हाय बुलंद करो आजादारो मैं मिंबर हवाले करा। हुसैन फरमाया अम्मा फिजा आ मेरी धी नु ले जा, हुण मेरी
حسین ٹور دے پین حسین اے باکڑ دے دیئے تھو پالے دیئے حسین اے چھڑے دے دیئے تھو پالے دیئے اوکے دباوے جو کہ حسین دین ٹوریا حسین واد سجدے جسن رکھیا اے بغیرت کام کیڑا کیتا علماء دے جالا سا شمران اللہ صادر الحسین شمار حسین سینے تے بیٹھائے غریب دیا ظلمہ جہات پا